وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دی خدمت کرو، نا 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 نا، اپنے والدین نال احسان کرو، احسان کرو۔ احسان دا جھٹکا جمانا میں تانوں جو سمجھانا وا، تینوں گجرا والے وچ پوچھدا کوئی نہیں سی، او تینوں نیڑے پاندا کوئی نہیں سی، او تینوں پیسے ادارے دیندا کوئی نہیں سی، میں سا تینوں نیڑے بٹھان والا، میں سا تینوں پیسے دین والا۔ او جدو تیرا باپ بیٹا بڑھا ہو جائے کوئی او دے نیڑے نہ لگے، او جدو تیرا باپ اتنا بوڑھا ہو جائے کہ سہارا بھی کوئی نہ بڑے، او دو اگے بد کی اپنے باپ دا سہارا بن جایا کر۔ او جدو تیری امی دے کول کوئی بہنا پسند نہ کرے، او جدو تیری ماں دی کھانسی دی وجہ تو گھر دے سارے جی پریشان ہو جان، او تو اپنی امی دے کول آ کے بیا کر۔ اینو کہندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال احسان کریا کر، اپنے ماں باپ نال نیکی کریا کر۔ ویکھی کتے تیری امی ناراض نہ ہو جائے، ویکھی کتے تیرا ابو ناراض نہ ہو جائے۔ اسی سجن راضی کر دے پھر رہے ہاں، اسی متر راضی کر دے پھر رہے ہاں، اسی ووٹر تے سپورٹ راضی کر دے پھر رہے ہاں، حالانکہ پورے قرآن اندر کتے نہیں لکھیا سجن راضی کرو گے تیرا برادی ہوئے گا، متر راضی کرو گے تیرا برادی ہوئے گا، اپنے ووٹر تے سپورٹ راضی کرو گے تیرا برادی ہوئے گا، کتے نہیں لکھیا۔ البتہ میرے نبی دی سیدی سے وچاندہ ہے رضا ربی فی رضا الوالد، فرش تے ماں باپ نو راضی کر لے، عرش تے تیرا رب تیرے تے راضی ہو جائے گا۔